أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياءهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. درود شریف پڑھ کے اللہم صلی اللہ علیہ وسلم. واجب الاحترام بھائیوں، دوستوں، بزرگوں، محض مخلص موحد ساتھیوں، السلام علیکم. جو آیت مقدسہ قرآن پاک دے وچوں میں تواڈے سامنے تلاوت کیتی ہے، اس آیت مقدسہ دے اندر اللہ رب العزت نے مسلمان قوم نو ایک درس دیتا ہے کہ اے لوگو، جتنی خیر خائی تواڈی اللہ دی ذات کر دیے، اس تو علاوہ تواڈا دنیا دے اوتے ہور کوئی بھی خیر خواہ کوئی نہیں. اللہ ہی تواڈا کار ساز ہے، اللہ ہی تواڈا مددگار ہے، اللہ ہی تواڈا دوست ہے، اس تو علاوہ ہور کوئی نہیں. دنیا دے اس تجربے دے اندر مولوی صاحب ٹھیک چل رہا ہے، بس کر ہر لحظے دے اندر، ہر گھڑی دے اندر سمجھ آ رہا ہے کہ ہر بندہ رہ بندے چھوڑ دیندہ ہے، مگر اللہ دی او واحد ذات ہے کہ جڑی بندے نو اللہ پاک کی دے سٹیندہ نہیں. بابا جی رحمت اللہ تعالی علیہ ایک مقولہ بولتے ہوندے ہیں کہ چھیڑو اڑے کی سٹ گھتیں دن تھک ہار کے، مگر سائیاں کدا ہی نہیں سٹیا. ساڈا جڑا مشکل کشا ہے تو صرف اللہ پاک دی ذات ہے، اور کوئی بھی نہیں ہو سکتا. اس واسطے الرحمن دا معنی کردے ہویا مفسرین نے یہ بات واضح طور دوتے لکھی ہے کہ ماں دی مامتا بڑی ہے، مگر وہ 70 ماما نالوں بھی زیادہ پیار رکھدا ہے بندے نال. پچھلے جمعے دوتے غالباً میں اسے موضوع دوتے تھانوں بار بار ایک بات دوتے سمجھا رہے ہیں مسئلہ کہ بھائی اللہ دی ذات دے اتے یقین رکھو، رب دی بات دے اتے یقین رکھو پختہ. ساڈا اصل دے اندر حالات ہیں کہ بھائی اساں ایک کان نال سن دے ہیں، دوسرے نال اساں ٹپا چھوڑ دے ہیں. سانو اللہ دی بات دے اتے یقین کوئی نہیں. ورنہ وہ بھی لوگ ہیں کہ اللہ دے اتے اتنا پختہ ایمان رکھ دے ہویا اپنی جان دی انہاں اگ دے اندر چھلانگا لگا دیتی ہیں، اپنی جان دی انہاں لوگاں پرواہ بھی نہیں کیتی. اس چیز دا نام ہے یقین. پھر سانو مغالطہ دیتا جاندہ ہے کہ یار چلو کوئی گال نہیں، ساڑھے اتے جو عذاب نہیں آ رہا تو یہ مطلب ہے کہ اساں بخشی ہوئیاں روحاں ہیں، یا پھر اللہ پاک نے سانو کہ دائیں معاف کر دیتا ہے. اللہ پاک نے اپنا حتمی فیصلہ قرآن پاک دے اندر بیان فرما دیتا ہے کہ آفا نجعل المسلمین کالمجرمین،
کہ میرے پاک پیغمبر انہاں دا مغالطہ دور فرما دو مت کہ کسے دے دل و دماغ دے اندر یہ بات ہوئے کہ بھئی یار اللہ پاک دا کیا انصاف رامنا کہ مجرم تے مسلم جڑا تا وہ برابر ہوئے. اللہ فرما دے نہیں اساں مجرم نو سزا دیونی ہے تے مسلمان نو اودیاں کیتیاں دا دن قیامت دے اللہ نے بدلہ عطا فرما دے بنا. اگے فرمایا مالکم کیف تحکمون, کیسے فیصلے کر دے ہو یار تساں لوگ کہ بھئی میں اللہ دی ذات دے بارے بھی ایسے لفظ بول دے ہو. اللہ پاک نے فرمایا آفا نجعل المسلمین کالمجرمین, ادو میں بندے برابر نہیں ہو سکتے. اے کوئی پاگل انسان ہے جڑا آکے کہ یار دھوپ تے چھاں برابر ہے, جاہل تے پڑھیا ہویا یہ کیا ہے برابر ہے, رات تے دن برابر ہے. اللہ پاک فرماندہ ہے جی میں انہاں دے درمیان فرق ہے تو اسے طریقے نال اللہ پاک فرماندہ ہے مجرم تے مسلمان دے اندر بھی کیا ہے فرق ہے. مجرم بڑے ہیں نا فرمانی کرن نال, مسلم بڑے ہیں فرما برداری کرن نال. ہن فرما برداری تے کیا ہوندہ ہے نا فرمانی کرنا برابر ہو سکتی ہے. پھر دیکھو فرما بردار دے بارے بھی اللہ وہ حکم کر دے کہ میاں تو ہی بہشت دے اندر وڑ بن, اور فرما برداری نہ فرمان دے بارے بھی اللہ حکم کر دے تو بھی کتھے وڑ جا بہشت دے اندر. تو اپنے ایمان نال دسو اس نو اتنے کوئی دقت اٹھاون دی کوئی ضرورت آئی؟ اس واسطے ذہن دے اندر ایک گل رکھو کہ حضرت شعیب علیہ السلام دی قوم جنہ ناپ تول دے اندر صرف کمی چا کرے اللہ 3 دن تک عذاب مسلط کر دے وے, روح ریت نہ ہوئے تے تو کھلے عام بدماشی کریں تے وقت بھی آکے میں محمد دا امتی ہاں. اللہ پاک فرماندے کو میرا رشتہ دار نہیں لگدا تو. اللہ پاک نے اگر فیصلہ کرنا ہے تو دن قیامت دے عدل تے انصاف نال اللہ پاک نے فیصلہ کرنا ہے. اس واسطے اپنا یقین اور اعتماد اس بات دے اندر رکھو کہ اللہ پاک دی جڑی ذات ہے وہ نا انصاف نہیں ہے. پھر قرآن پاک نے جڑا تمہیں میں مسئلہ سمجھاونا چاہتا ہوں, اللہ پاک نے فرمایا کہ لا اکراہ فی الدین قد تبین الرشد من الغی. اصل دے اندر جڑی ابتدائی الفاظ ہوندن یہ سمجھن دے ہوندن, اس تو بعد اگلی تقریر جڑی ہے نا وہ سمجھ آندی ہے بندے نو. اللہ نے فرما دیتا کہ لا اکراہ فی الدین قد تبین الرشد من الغی. اللہ پاک نے ہدایت نو واضح کر دیتا ہے, رہنمائی نو رشد و ہدایت نو اللہ گمراہی نالوں کے کر دیتا ہے واضح کر دیتا ہے کہ بھی ہر چھوٹے بڑے انسان نو گمراہی دا بھی پتہ ہے, ضلالت دا بھی پتہ ہے, اللہ دی ذات دے بارے بھی پتہ ہے, جرم تے گناہ کرن دے بارے بھی انہوں نے کیا ہے معلومات ہیں. پھر ایسی چیزاں کچھ اللہ پاک نے عقل نال سمجھائی ہیں تے کچھ چیزاں انسان دا نقل نال یعنی دلیلہ نال اللہ پاک نے انہوں نے سمجھایا ہے. کچھ چیزاں دا اللہ دی ذات دے بارے دے انسان خود مشاہدہ کر رہا ہے کہ بھی اللہ دی ذات کیا ہے. پھر سوال پیدا ہوتا ہے کہ یار اگر دین دے اندر جبر نہیں, دین دے اندر اگر زبردستی نہیں کہ کسی نو کلشن کوف دے سر دے ہوتے آکھنا کہ یار تو کلمہ پڑھ لے, یا انہوں کھلے پولے نال آکھنا بھی تو کلمہ پڑھ, دین دے اندر تو جبر ہے کوئی نہ, تو پھر جہاد کیوں فرض ہے؟ پھر جہاد کیوں کیتا جاندہ ہے؟ سوکھا جہاں جواب ہے کہ جڑا جہاد فرض کیتا جاندہ ہے وہ صرف انہاں فسادیاں دا فساد مقاون واسطے ختم کیتا جاندہ ہے, نہ کہ انہاں کو جبرن و کلمہ پڑھایا ویندہ ہے. آج دن تک ویکھ لو کہ جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم جنگ جہاد کیتا ہے اس دن اندر نبی علیہ السلام کسی نو زبردستی کوئی کلمہ پڑھایا ہوئے, صرف اعلان کیتا ہے جڑا اللہ پاک نے فرمایا کہ میرا پیغمبر اعلان کر دے جاؤ, اگوں کوئی مننے یا لست علیہم بے مسیطر الا من تولا. اللہ فرماتا ہے میرا پیغمبر تو کوئی انہوں نے دروغہ نہیں لگے ہویا, کوئی نگہبان نہیں ہے, تو صرف تیرا کام ہے کہ میرا پیغمبر انہوں تک اپنے احکام کے کر دے بنا پہنچا دے بنا. کوئی مننے تے بھامے نہ مننے ایسا تیرے کولو پوچھنا تے لا تسألوا عن اصحاب الجحیم. اللہ فرماندا ہے جڑے جہنم وچ گئے پسن لوگ میں تائیں محمد کولو سوال نہیں کرنا جو یہ جہنم وچ آئے کیوں ہیں, این تو اپنے کرتوت دی وجہ تو میرا پیغمبر آئے پہن. تو اس واسطے میرے بھائیو اللہ پاک ہمیشہ انسان مسلمان ایمانداراں دا اللہ پاک دوست دے, تے جیڑا بندہ اللہ دی بات دے ہوتے ایمان رکھدا ہے, اللہ دی ذات دے ہوتے ایمان رکھدا ہے, اللہ فرماندا ہے اساں او دی خیر خائی کر دے ہیں, او دے نال اساں بھلائی کر دے ہیں. باقی انسان دے کئی دشمن ہیں, سب تو وڈا دشمن انسان دا اپنا نفس ہے, نفس امارہ.
نفس امارہ جیڑا سب تو وڈا انسان دا دشمن ہے، پھر شیطان انسان دا دشمن ہے، قوم تے برادری جیڑی او بھی پھر انسان دی کیا ہے، دوست احباب بھی انسان دے کیا ہے، دشمن ہے۔ دیکھو جی میں کہ اللہ دے پاک پیغمبر دعا منگی ہے، قل اعوذ برب الناس مالک الناس، آگے پڑھو، الہ من شر الوسواس الذی یوسوس فی صدور الناس من الجنت والناس، انسان دے دل و دماغ دے اندر فطور تے فتنہ پاون والے، من الجنت والناس، جن بھی ہن تے نال شیاطین بھی ہن، پیچھے انسان بھی ہن، یعنی صرف اے نہیں کہ انسان نو گمراہ کرن دے اندر صرف شیطان دا ہاتھ ہے، بلکہ انہوں گمراہ کرن والے کون ہوندے ہیں؟ وسوسے آ کے پا دن بادشاہ تہاڈا مولوی واتا انج دا ہے، سٹیا کوئی نہ کوئی کڑاکا دل و دماغ دے اندر تاکہ متنفر کیتا جاوے، قرآن پاک دی تبلیغ تو روکا جاوے، فلاں فلاں ہر قسم دے ہاتھ کنڈے شیطان آ کے کر دے، مگر اللہ پاک فرماندا ہے اس ہاتھ کنڈیاں کو اگر بچ سکدا ہے تو جنہاں نو اساں ایماندار آ کے وہ بچ سکدا ہے۔ انشاءاللہ دی وضاحت قرآن پاک کرے سی۔ جمعے دا ذرا وقت مختصر ہوندا ہے تے تھانوں میری بولی سمجھ آ رہی ہے، توجہ کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، لا اکراہ فی الدین قد تبین الرشد من الغی فمن یکفر بالطاغوت ویؤمن باللہ۔ اللہ کریم فرماندا ہے اے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، اساں گمراہی نو بھی واضح فرما دیتا ہے اور ہدایت والے راستے نو بھی اللہ نے کے فرما دیتا ہے، واضح فرما دیتا ہے۔ ہر چھوٹا بڑا انسان جان دے جو یار اے گناہ ہے، اے شرک ہے، اے کفر ہے، اے ضلالت ہے، اے گمراہی ہے، ہر کرن والے گناہ نو انسان نو پتہ ہوندا ہے۔ اس واسطے اللہ پاک فرماندا ہے اے جڑی ضلالت ہے، غایت ہے، گمراہی ہے، اس نو بھی اللہ نے واضح فرما دیتا تے رشد و ہدایت نو بھی اللہ نے کے فرما دیتا۔ ہون اگو اللہ کریم فرماندا ہے فَمَن يَكْفُرْ بِالطَّاغُوتِ، جیڑا بندہ انکار کر دے وے طاغوت دا یعنی شیاطین دا، شیطان دے رستے دا انکار کر دے وے، یا جڑے شیطان دے پیروکار ہوندے انہاں دے پیچھے چل چل کے زندگی گزارن والے ہوندے، جے اگر انہاں لوگاں دا بندہ انکار کر دے وے فَمَن يَكْفُرْ بِالطَّاغُوتِ وَيُؤْمِن بِاللَّهِ، تے وہ اللہ دی ذات دے اوتے کے لے کے آ جاوے، ایمان لے کے آ جاوے۔ اللہ پاک فرماندا ہے جداں شیاطین دا انکار کرے سی تے میں اللہ دی ذات دے اوتے جداں بھی ایمان گھن کے آ سی، وا تو اس وقت اللہ کریم کے فرماندا ہے فَمَن يَكْفُرْ بِالطَّاغُوتِ وَيُؤْمِن بِاللَّهِ فَقَدِ اسْتَمْسَكَ بِالْعُرْوَةِ الْوُثْقَىٰ۔ اللہ پاک فرماندا ہے جس بندے نے ایو جا مضبوط کڑا پکڑ لیا میں اللہ کریم دی توحید دا، اگوں اللہ فرماندا ہے لن فسام لہا، مینوں اپنی ذات دی قسم ہے میرا پاک پیغمبر، ول کدی او کہندے تروڑن نال ہلکا کدے ٹوٹن وچ آ سکدا۔ جس نے کس چیز نو مضبوطی نال پکڑ لیا؟ اللہ دی توحید نو۔ اللہ پاک فرماندا ہے فَمَن يَكْفُرْ بِالطَّاغُوتِ وَيُؤْمِن بِاللَّهِ، اللہ دی ذات نال اتنا پکا ایمان گھن کے آ جائے، اللہ فرماندا ہے اس توحید والے کڑے نو تے میں اللہ دے نام نو مضبوطی نال پکڑی کھلے، وہ تو دنیا جہان دے تے حملے پہ ہوندے، مگر اللہ کریم فرماندا ہے جتنیاں بھی مصیبتاں تے حملے آسن وہ اپنے آپ ٹوٹ کے تا سائڈ دے تے ون سکدے۔ اللہ فرماندا ہے میرا پیغمبر مینوں اپنی ذات دی قسم ہے میرا پیغمبر، اس بندے دے کدے ایمان کو بھی ہلاوا نہیں دے سکدے، یعنی او دا ایمان اتنا مضبوط ہے کہ اس نو کوئی شے ہلا سکدی نہیں ہے۔ اللہ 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 پاک فرماندا ہے ایمان انج داوے جویں حبیب نجار ایمان گھن کے آیا ہے۔
تو تھکے تو نہیں بیٹھے کتنے سارے جھٹ دی ملاقات ہوندی ہے منہ چوں جڑے سونے کر کے بیٹھے کرو اللہ دے بندے میرے کن تک کے باؤ اکھ اکھ پا کے باؤ اللہ پاک فرماندا ہے جویں ساری برادری تے قوم مخالف ہو کے آ گئی ہے اس دے سامنے سارے نوں پتہ نا اس بات دا مگر اللہ کریم فرماندا ہے فقد استمسک بالعروۃ الوثقی مگر میری توحید نو انہاں کہ اس حبیب نجار نے جفا مار لیا کہ ساری برادری تے قوم ایک پاسے انہوں مقاومن دی کوشش کر رہی ہے مگر اللہ کریم فرماندا ہے ایمان ہو دے دل و دماغ دے اندر اتنا آ چکا ہے اس وقت جدہ انہوں مقاومن دی کوشش کیتی ہے اس وقت وہ آکھن لگا مینوں اللہ دی ذات دی قسم ہے جیڑا مسئلہ مینوں سمجھ آ گیا ہے جیڑے جتنے بھی شیاطین ہیں میری برادری ہے میری جڑی قوم ہے مینوں گندے راہ دے اوتے لائی کھڑی ہے جیڑا میرا اللہ دوست ہے ان دی رہنمائی پیغمبر کھڑے کریں دن تے اچھا راستہ کڑا دسیں دن مالی لا اعبد الذی فطرنی وإلیہ ترجعون یارو مینوں کہ ہو گیا جو میں اس اللہ دی ذات دا انکار کر کے تے طاغوت شیطان دے پیچھے لگ ونجاں ولگو نال ساری تبلیغ کر دیاں اصل دے اندر جڑا تینوں مسئلہ سمجھاونا چاہدا اللہ دے پاک باز بندے دے اوتے جڑا حملہ ہو جائے اس حملے دی پرواہ آج تائیں میں ہوندہ کہ بھئی کوئی کل خانی یا جمعرات کردہ پیا ہوئے تو تھوڑا جہاں برادری دا جھپیڑا چڑھے تا اسے لئے ڈردہ کہ نہیں ڈردہ آدھے ہون قوم چڑھ گئی برادری چڑھ گئی ہون میں نو چھوڑ دے کوئی نہیں اللہ پاک فرماندہ ہے تینوں برادری دا ڈر رکھن دی ضرورت کوئی نہیں جدہ تیری سنگت تے صحبت اللہ دی ذات نہ لگ ونجے تیرا ایمان اللہ دی ذات نہ لگ ونجے دنیا ساری رل کے حملے کرے وہ بندہ اپنی جان تے دے سکتا ہے کدے ایمان تو ہٹ نہیں سکتا پھر ہی نہیں ہویا انہاں رسولاں دی بات نو من کے حبیب نجار درخان بندہ وہ گل تے اتے کھلو رہے ہے جیر لے انہاں مقامن دی کوشش کیتی ہے حتیٰ کہ اللہ پاک فرماندے انہاں مقا دیتا تے اللہ فرماندے کی لدخل الجنہ او بندہ تو کتھے وڑ جا جنت دے اندر تو میرے بھائیو اگر بندہ اپنی جان جتنی بچائی رکھے موت دا وقت اٹال ہے کہ نہیں کوئی بندہ اپنے آپ نو کدوں بچا سکتا ہے نہیں بچا سکتا اس واسطے اللہ پاک فرماتا ہے میرے نال ایمان ہوئے میرے نال یاری ہوئے ہو ہی نہیں سکتا کہ بندہ اپنے دل و دماغ دے اندر کسی شاید خوف رکھے کیونکہ انہوں پتہ کہ میری بدی چھوٹی دا مالک کون ہے جڑے ویلے وہ بہشت برین دے اندر وڑ ویندا ہے پچھوں کھلو کہ اللہ پاک دا کلام قرآن پاک کے فرماندا ہے بہشت برین دے اندر ون کے اپنی قوم دے بارے آدھے یا لیتا قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین یا لیتا قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی اتھے کھلو کہ قوم نو خطاب پہ کر دائے اندہ خطاب اتنا اللہ نو پسند آیا ہے اللہ قرآن بنا کے اپنے محمد الرسول اللہ تے نازل فرما دیتا ہے تاکہ لوگوں اپنے دوستوں تے اپنی قوم دے پچھے اپنا ایمان تباہ تے برباد نہ کیتا کرو اپنے دوستوں دے آکے لگ کے اپنا ایمان ضائع نہ کیتا کرو لوگوں گالو اوہ من نہیں کرو جڑی اللہ کریم دا قرآن آدھا پہ ہے اللہ توڑا دوست ہے اللہ دی کتاب توڑی دوست ہے باقی شیطان بھی توڑے دشمن ہونے انسانہ وچوں بھی توڑے دشمن ہونے تے توڑا نفس امارہ بھی توڑا اپنا کے ہونے دشمن ہونے اوسو توانو آکنا کہ یار فلانا سجن بھی ناراض تھی وئی سی فلانا دوست بھی تیرے ہوتے ناراض ہو وئی سی اس واسطے درخان نے جڑی تقریر کی تھی اللہ قرآن بنا کے اپنے محمد تے نازل فرما دیتا ہے اللہ کریم کے فرما ہے یا لیتا قومی یعلمون بما غفر لی کاش کہ میری قوم نو پتہ لگ ونیا جو اللہ پاک نے میرے 70 سال دے گناہ معاف کر کے میرا داخلہ بہشت برین وچ کر دیتا ہے ایک نماز بھی حبیب نجار نہیں پڑھی ایک وار زکاة بھی نہیں دیتی
بیت اللہ دا منہ بھی نہیں دٹھا، صرف کیا وجہ آئی جو آیا ہے اللہ دی توحید دا جڑے ویلے پتہ لگا سو آکھن لگا مینوں اللہ دی ذات دی قسم ہے ہر چیز تا کوڑی تے جھوٹی ہو سکدی ہے مگر جڑی چیز دی گواہی پیغمبر پہ دیندن اے کدے جھوٹ ہو سکدا نہیں ہے۔ یا گل کردہ گیا ہے تے اللہ جنت وچ داخلہ فرما دیتا ہے۔ اللہ گناہاں دے بارے بھی کوئی نہیں پوچھیا، اللہ نمازاں دے بارے بھی کوئی نہیں پوچھیا کہ یار نمازاں بھی پڑھ کے آیا کہ نہیں آیا۔ جیڑے ویلے اتے قوم دے بارے جادا ہے حسرت کردہ جا رہا ہے تو اپنے ایمان نال دسو جڑا بندے دے اتے موت آ ونی حسرت کر سکدا ہے کہ نہیں کر سکدا؟ ختم ہو گیا سارا کھاتا۔ تو اس واسطے در خان بھی یاد ہے یا لیت قومی یعلمون بما غفر علی، او پچھلے امت محمد الرسول اللہ دے لوگو او حبیب نجار جٹ ہو کے امت محمد نو درس پیا دیندا ہے کہ متا کی نہیں کہیں دے آکھن نال اپنا ایمان ضائع تے برباد کر بیٹھے ہوئے تا جویں اج او جہنم دے عذاب دے اندر گئے پن تو کو بھی ایویں اللہ عذاب دے دے سی۔ پوری قوم جڑی پچھا بچ گئی ایک چیخ آئی اللہ پاک دی طرفوں تے پوری قوم نو لپیٹ دے اندر اس نے آ کے گن گدا ہے سارے دے سارے جہنم دے اندر لگے گئے۔ اس واسطے اللہ کریم نے کہ فرمایا او لوگو اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور۔ گال سمجھ آندی پی کہ نہیں آندی بھائی؟ ہوں اللہ اپنی دوستی دسیندا پیا بھی اللہ تھوڑے نال دوستی کیویں کریندا ہے۔ تھانوں ہی پتہ ہے کیڑی وڈی اس بندے دی شان ہے جندا دوست کون ہوئے؟ اللہ دی ذات ہوئے۔ ہوں تھا کوئی اس گل تے یقین نہ آسی کہ یار اللہ تے بندیاں دا کی ہوندا ہے؟ تساں بے شک اپنے مولویاں کول پوچھا ہے جو ولی دا معنی کیا ہے؟ دوست۔ توجہ ہے سارے دی۔ ہوں اللہ آدھا بھی میں تھوڑی خیر خائی کیویں کرنا تے تساں مت اس لین تو تھڑک دے کیویں ہو۔ اللہ پاک فرماندا ہے اللہ ولی الذین آمنوا، بولے کرو نا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور۔ اللہ کریم ایمانداراں نو ظلمت دے وچوں کڈ کے تے کدے لے ویندا ہے؟ روشنی آلے پاسے گھن ویندا ہے۔ تے اللہ کریم فرماندا ہے اللہ کڈدا گناہ کوئے جڑے آمنو، جڑے کیا ہوندن؟ ایماندار ہوندن۔ ویکھ لو قرآن پاک دا انداز ویکھو، اللہ کریم دا قرآن آدھے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور۔ جیڑی ظلمات آئی اس نو اللہ دے قرآن نے جمع ذکر کیتا ہے، جیڑا نور آئی اس نو اللہ نے وحد ذکر کیتا ہے۔ معلوم ہوندہ ہے کہ ظلمت تے انہیرے چونکہ ڈھیر سارے آنا تے روشنی آلا تے صراط مستقیم والا راستہ چونکہ ہک کوئی، اس واسطے اللہ کریم کے فرماندہ ہے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور۔ اللہ اپنے دوستانوں گھٹا ٹوپ انہیریاں تے ظلمت دے وچوں کڈ کے کیڑے پاسے گھن ویندا ہے؟ روشنی آلے پاسے، صراط مستقیم آلے پاسے۔ تے دوسرے دے بارے کے فرمایا والذین کفروا اولیاءہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات۔ تے جڑے کافر لوگ ہوندن انہاں دے جڑے یار دوست ہوندن او کیا کریں دن؟ یخرجونہم من النور الی الظلمات، او لوگانوں سوجلے وچوں کڈ کے تے کیڑے پاسے پا دین۔ بولے نہیں یار تساں ہیں؟ ہمیشہ بندے کو جدائیں کانڈ دے بار سٹین دیئے تب برادری تے قوم سٹین دیئے، جدانی بندے دا نقصان کریں دن تا دوست احباب کر دن۔ آدن یار فلانا ناراض ہوئی سی، فلانا ناراض ہوئی سی، فلان کام مینو ہوئی سی، مگر اللہ کریم دا قرآن کلام پاک کے مسئلہ بیان فرما رہے ہیں۔ اللہ ایماندارانو ظلمت دے وچوں کڈ کے روشنی والے پاسے گننا دے، مگر والذین کفروا اولیاءہم الطاغوت، جڑے شیاطین او شیاطین جنہاں وچوں ان پے یا انساناں وچوں ان، یا انسان دا اپنا نفس جڑا شیطان ہوندا ہے او بندے نو ہدایت دے وچوں کڈ کے
کیڑے پاسے کھین ویندا ہے؟ بولو نا شاباش سارے، اندھیرے والے پاسے۔ ہن اللہ دوست چنگا ہے یا جیندی اساں گل منی کھڑے وہ چنگے ہیں؟ اللہ سارا دوست ہے نا، اللہ ساڈے فائدے کریندا ہے، اساں آپ ہمیشہ کیڑے پاسے ویندے ہیں؟ اللہ مثلا ہن ایک تھانوں اندھیرا دسیے جا جی، آج ناراض لگ دے ہو سارے اللہ دے بندے ہو۔ توجہ ہے، کیڑا اندھیرا سب تو وڈا اندھیرا ہائی کیڑا؟ او اللہ پاک دسیندا پیا کہ میرے پیغمبر تانوں کتھوں آ کے کڈھیا ہے تے کتھے تانوں کیڑی راہ دے تے اللہ دے پیغمبر نے آ کے کھڑایا ہے۔ اللہ پاک فرماندا ہے کہ میرا پاک پیغمبر جداں تساں نبوت دا دعویٰ کوئی نہیں کیتا، حضرت عیسیٰ پیغمبر نو آیا ہویا 650 سال دا عرصہ گزر چکا ہی میرے پیغمبر تے گھٹا ٹوپ شرک تے کفر دے انہیرے ان جمے پایان جو وچوں کوئی نکل بھی سکدا کوئی نہیں۔ اللہ دے پاک پیغمبر نے او قرآن والا لالٹین، او قرآن والا جدا کے دیوا بالے ہے تو اس وقت ظلمت انہیرے اللہ دے پیغمبر نے دور فرما دیتے۔ سب تو وڈی ظلمت انہیرا اے آئی جو لوگ اللہ نو چھوڑ کے تے غیر اللہ دی پوجا پاٹ کھلے کریں دیان، ہتھاں نال تراشے ہوئے بتاں نو دن رات انہاں دی جناب پرستش کر رہیان، پوجا پاٹ کر رہیان۔ اللہ کریم دا قرآن پاک کے فرماندا ہے اس شرک نو دور کرن واسطے، اس پردے نو چاک کرن واسطے اللہ پاک فرماندا ہے میرا پیغمبر اساں نسخہ تجویز کیتا اس قرآن پاک والا کہ جتنے بھی گھٹا ٹوپ انہیرے ان پائے شرک تے کفر دے ضلالت تے گمراہی دے او ہک کوئی اگر مٹا سکتا ہے تو اللہ دا قرآن مٹا سکتا ہے۔ اس دے ذریعے نال میرا پیغمبر لوکاں دے اس انہیریاں دے وچوں کڈ کے اس نو کیڑے پاسے لے آونائی؟ نور ہدایت والے پاسے لے آونائی۔ مثلا اللہ کریم دا قرآن پاک کے فرماتا ہے هو الذی ينزل على عبده آیات بینات۔ قرآن پاک ہے نا، اللہ فرماتا ہے هو الذی ينزل على عبده، اے میرا پیغمبر او ذات، هو الذی او ذات ينزل على عبده آیات بینات لیخرجکم من الظلمات الی النور۔ اس ذات نے قرآن پاک نازل کیتا، ہدایت والا راستہ اللہ پاک نے نازل کیتا ہے اللہ عبدہ اپنے بندے محمد الرسول اللہ دے ہوتے کیتا ہے۔ بولو نا شاباش، اپنے بندے اللہ عبدہ اپنے بندے محمد الرسول اللہ دے ہوتے اللہ کے نازل کیتا ہے، قرآن نازل کیتا ہے، چونکہ ہر چیز دی ہدایت دا سبب بن کے آیا ہے تا صرف اللہ دا کلام قرآن بن کے آیا ہے۔ اللہ فرماندا ہے سارے قرآن نازل کرن دا مقصد کے آئی تاکہ آیات بینات، اے میرا پاک پیغمبر آیات پڑھ کے سنا میں پبلک نو، بینات کھلم کھلیاں جرے ویلے آیات سنے سے ان دا نتیجہ کے نکلنا ہے لیخرجکم من الظلمات الی النور، انہاں لوگاں نو ظلمت دے وچوں کڈ کے تے کیڑے پاسے لے آوڑائی؟ نور ہدایت والے پاسے میرا پیغمبر لے آوڑائی۔ اے اللہ تواڈا دوست ہے، اللہ تواڈی خیر خائی پیا کریندا ہے، مگر طاغوت تے شیاطین او تانوں ظلمت وچوں سٹیندن کدے سوجھلے والے پاسے آون۔ ایک انہیرا ذکر کرنے ہیں اس تو بعد جڑا نوات اگلا موضوع شروع کرنے۔ اس وقت سب تو وڈا انہیرا کیا ہے تو جو کرنے پہ ہو؟ اللہ پاک فرمایا یا ایوہ الناس، ساری کائنات نو اللہ کیا کیتا؟ خطاب کیتا۔ اللہ پاک نے فرمایا یا ایوہ الناس، اوہ لوگو متوجہ ہو ونجو جو اللہ پاک ایک اعلان پیا فرمائندہ ہے یا ایوہ الناس ضرب مثل فاستمعوا لہ،
कन्ना दियां खिड़कियां खोलो फस्तमिऊला ते उस अल्लाह दी मिसाल नू सुनो। अल्लाह केड़ी मिसाल पे बयान फरमाइंदा है, जेड़े अरब वाले उस शिरक दी दल दल दे अंदर फसे पायान, उस घटा टूप अंधेरियां दे अंदर मेरा पैगंबर पायान। अल्लाह उन्हां दा मुगालता अगर दूर पे करैंदा है तो इसे नूर हिदायत कुरान पाक नाल अल्लाह पे फरमाइंदा है। ता अल्लाह करीम ने उथा आमनू दा लफ्ज़ नहीं फरमाया, तमाम बनी आदम नू खिताब करके अल्लाह करीम ने फरमाया कि या अय्युहन्नास ज़ुरिबा मसलुन फस्तमिऊ लह। लोगो अल्लाह एक मिसाल बयान करैंदा है ते कन्ना दियां खिड़कियां खोल के जरा उस बात नू सुनो। अच्छा जनाब अल्लाह के आखना चाहता है, आखे इन्नल्लज़ीना तदऊन मिन दूनिल्लाह, इन्नल्लज़ीना तदऊन मिन दूनिल्लाह। अल्लाह करीम ने फरमाया अल्लाह दी ज़ात तो इलावा जिन्हां नू तुसां खड़े सडेंदे हो, मिन दूनिल्लाह अल्लाह तो इलावा जिन्हां दी भी तुसां सरो पुकार खड़े करेंदे हो, लन यखलुकू ज़ुबाबन वला यजतमऊला व इन यसलुबहुम ज़ुबाबु शैअन ला यस्तनकिज़ू मिनहु ज़ऊफ़ तालिब वल मतलूब। गाल समझ आंदी भी कि नहीं आंदी भाई? अल्लाह पाक ने फरमाया अल्लाह तो इलावा जिन्हों भी सड मरेंदे हो, ओ भावें मुर्दा हैं, भावें ओ जिंदा हैं, भावें जेड़े भी हैं, भावें कोई मियाँ तवीज़ देवन वाले न ते भावें कोई मियाँ तवीज़ घिनन वाले, उन्ना तमाम दे बारे अल्लाह करीम ने फरमा दिता कि मेरा पैगंबर जिन्ना तो अल्लाह तो इलावा जिन्ना जिन्ना नू भी सड पे मरेंदे हो अल्लाह दे मां सिवा, ओ भावें कब्रां दे अंदर दफन होवेन या जिंदा पैगंबर बैठे होवेन या जिंदा औलिया अल्लाह बैठे होवेन, जे अगर तुसां उन्हां नू सडेंदे हो तो अल्लाह फरमांदा मैनू अपनी ज़ात दी कसम है मेरा पैगंबर ये बिल्कुल अंधेरे दे अंदर पैन, इन्हां नू अंधेरे विचों कढ मेरा पाक पैगंबर। आखे किवें कड्डा मेरा अल्लाह पाक? अल्लाह करीम फरमांदा इन्हां दा मुखालता दूर करते ना को आख, लन यखलुकू ज़ुबाबन वला यजतमऊला अगर सारे भी जम्मा थी वञो ज़ुबाबा एक मक्खी भी बनावन दी ताकत ने रख दे। तो तौहीद परस्त कोई नहीं, तुसां सुत्ते पे हो ना कि मैं कोई डोड़ा शुरू करा। अल्लाह करीम फरमाया कि मेरे तो इलावा जिन्होंने तुसां सडेंदे हो ना ये मक्खी भी बनावन दी ताकत नहीं रखदे। वालगो अल्लाह करीम ने फरमाया मक्खी बनावना तो दूर दी गल ही मेरा पाक पैगंबर, व इन यसलुबहुम ज़ुबाबु अगर वह मक्खी हजरत साहब दे अगों जड़ी खीर बैठे खांदन, सूजी बैठे खांदन, हलवा शरीफ बैठे खांदन, व इन यसलुबहुम ज़ुबाब अगर मक्खी आके हजरत दे अगों विच आके लगी वने तो अल्लाह फरमांदा है मेरा पैगंबर मैनू अपनी ज़ात दी कसम ही सारे कट्ठे थी कि आ वंजन उस मक्खी कोलो वापस लियावन दी ताकत भी नहीं रखदे। मक्खी कोलो वापस लियावन दी ताकत भी। कितने खट्टा टोप अन्ने ते अंधेरे दे अंदर मुशरिक डट्ठा पे है जो उस जींदे खुदा नू छोड़ के ते वत भी कब्रां दे उत्ते वन के डट्ठा पे है। ये जुल्म है कि नहीं? अपनी जान नाल भी मेरे भाईओ जुल्म कीता ते मुहम्मदुर रसूलुल्लाह दी शरीयत नाल भी जुल्म कीतस। अल्लाह करीम इसनू इस जुल्मत दे विचों कढना चाहता है कि तेरी हर वेले हर वक्त सुनदा तां कौन है? अल्लाह दी ज़ात होर सुनन वाला जानन वाला तेरी इमदाद करन वाला कोई नहीं। सब तो वड्डा अंधेरा जड़ा है घटा धूप अल्लाह करीम फरमांदा शिरक ते कुफर दे अंदर ढट्ठे पायान उस अंधेरे दे विचों कड्ढण वास्ते अल्लाह ने कुरान पाक दे अंदर ए मसला बयान फरमाया। अल्लाह फरमांदा हुवल्लज़ी युनज़्ज़िलु अला अब्दिही ए मेरा पाक पैगंबर असां तेरे उत्ते किताब नाज़िल कीती। किताब ताही नाज़िल कीती लियुखरिजकुम मिनज़्ज़ुलुमाति इलन-नूर ताकि लोगों को जुल्मत दे विचों कढ के ते केड़े पासे ला आवें। तवज्जो है ना? और मिसाल नाल समझाइए, और मिसाल नाल समझाइए। सुते हो कि जागदे हो? मसलन अल्लाह करीम दा कुरान पाक के फरमांदा है
آج دی اگر یہودن عورتاں کے آکھے کہ میرا جسم میری مرضی، آدن کے نہیں آدھے، میرا جسم تے میری مرضی. اللہ پاک فرماندا ہے اگر کوئی عرب والیاں عورتاں زندہ ہوندیاں انہاں کولو چا پوچھیاں تا تینوں پتہ لگ ونے آ جو اسلام آ کے عورت نوں کیویں عزت دتی ہے. مثلا کفر عرب والے کیڑے انہیرے دے اندر آن پائے. اللہ فرماندا ہے او دھی دی عزت نان کریں دے، باپ دی بھی عزت کوئی نان کریں دے، رشتہ دار عزیز و اقارب دی بھی حالت دا انہوں پتہ کوئی نہیں. حتیٰ کہ دھیاں جم پویں نہ تا زندہ قبراں کھٹ کے تے انہوں پور دیں دیان. ہن اپنے ایمان نالس اس وقت زلالت ہائی کے کوئی نہ، گمراہی وچ ہان کے کوئی نہ، کھٹا ٹوپ انہیرے دے اندر ہان کے کوئی نہ. جڑا زندہ معصوم بچیاں نو چاہ کے قبراں دے اندر دفن کر دیں دیان. اللہ کریم فرماندا ہے میرا پاک پیغمبر مینوں اپنے الہ ہون دی قسم یو سونے دے سردارا یو قرآن آندا گیا ہے، ہدایت والا راستہ آندا گیا ہے. دھی نو بھی عزت مل گئی ہے، ماں نو بھی عزت مل گئی ہے، باپ نو بھی عزت مل گئی ہے، بیوی نو بھی عزت مل گئی ہے. ہر ایک نو اللہ فرماندا ہے اپنا مقام عزت تقدس مل گیا ہے. اگر قرآن نہ آندا ماں دی عزت دا بھی پتہ کوئی نہیں، بیٹی دی عزت دا بھی پتہ کوئی نہیں، خاندان دی عزت دا بھی پتہ کوئی نہیں. اس واسطے اساں تو او قرآن والا نسخہ تجویز کیتا میرا پاک پیغمبر تے اللہ کریم فرمایا هو الذی ينزل على عبده آیات بینات. اساں اپنے پاک پیغمبر تے آیات بینات کھول کھول کے مسئلے بیان کیتے، جٹاں نو بھی سمجھ آوے، مولویاں نو بھی سمجھ آوے، پیراں نو بھی سمجھ آوے، گدی نشیناں کو بھی سمجھ آونے. ان کوئی نہ پیا کہ یارو آج سانو اس مسئلے دا پتہ لگ سکدا. اے مردے سنن والا مسئلہ علماء دا مسئلہ ہے. اللہ فرماندا ہے کوئی نہ، یہ سارا جٹاں دا مسئلہ ہے. سارا کہندا مسئلہ ہے جٹاں دا. کیوں؟ جیڑے ویلے تو امید رکھی کھڑاؤ سے جو فلانا بزرگ قبر چو آوازاں دین دین تے او دی مٹی قبر تو چاہ کے اویجے تا خاک شفا بنوائندی ہے. قبر دے وچوں آوازاں دین سارا کچھ تو عقیدہ رکھی کھلاؤ نے او بندہ تینوں اللہ دا قرآن تینوں ساڈ مار کے آدھا ہے جیڑا مر ونے ہو قیامت تک کہیں دی سن سکدا. تو جیڑا انہیں عقیدہ رکھی کھڑا ہے انہیرے چ نہیں کہ نہیں. تے جداں جے کو بندے کو پتہ ہی ہوئے کہ یار اے سن دے ہی نہیں جان دے ہی نہیں او بھلا ساڈ مرے سی. جی میں کہ دیکھو ایک پکھا تھوڑے سامنے اکھیں دے کھلا ہے، جڑے ویلے بجلی کھڑی ہو سی تا تساں بھی ون کے بٹن سٹے سو جو یار اے پکھا چل پوے. جداں تانوں یقین ہویا کلا کہ بجلی کوئی نہیں تے پکھے چلنا بھی کوئی نہیں. اسی طریقے نال جداں بندے نو پتہ ہے کہ مردہ ہے مر گیا ہے، اے تا اپنے کفن تے دفن دے مالک بھی کوئی نہیں، اپنی بیوی دے مالک بھی کوئی نہیں رہے، اپنے یتیماں دے سر دے اوتے بھی ہاتھ نہیں پھیر سکدے، بھلا ساڈی کیویں سن کے قبول کر سکدے. اس واسطے اس غلط راہ گھٹا ٹوپ انہیرا جڑا شرک تے کفر دی بنیاد پئی رکھیں دی آئی وہ اسے تو پئی ٹر دی آئی کہ مر ونجن والے ساڈا کلام سن دے پائن جان دے پائن تے ساڑیاں مراداں پوریاں پہ کریں دیں. اللہ فرماندہ ایک دین ہو سکدا نہیں ہے. اس واسطے شیطان نے سنو آکے آکیا کہ میرا جسم میری مرضی. اگر اللہ دے قرآن کو لو آکے پوچھیا جے اگر تو آکیا کہ میرا جسم تے میری مرضی اسلام کو لو نہ پوچھے ہی تو وقت موٹر وے دے ہوتے جڑے حادثے پہ ہوندن وقت رومن دی بھی ضرورت کوئی نہیں. یہ وجہ ہے کہ جداں اللہ دے پاک پیغمبر نے عورت دی آواز دے اتے بھی پیرا لگا دیتا ہے، عورت دی عزت دے اتے بھی پیرا لگا دیتا ہے. تیری عزت دے محفوظ کرن دے طریقے قرآن رسل جداں قرآن کو مات کر کے اگا نکل سے اللہ دی قسم سوا ذلت دے نصیب کچھ نہیں ہو سکتا. اور گل کوئی پلے پوندی پے کہ نہیں پوندی بھئی. اس واسطے میرے بھائیو اللہ فرماندے هو الذی ينزل على عبده جیڑا نسخہ میں اپنے محمد الرسول اللہ دے اتے نازل کیتا ہے وہ اس واسطے آئی تاکہ لیخرجکم من الظلمات الى النور لاکہ لوگاں نو ظلمت اندھیریاں دے وچوں کڈ کے تے کیڑے پاسے لے ونے. ایک اور مثال نہ سمجھا چھوڑیے.
مثلاً اللہ پاک فرماندا ہے عرب دے اندر سود خوری دا بڑا نظام پیا چلدا ہی، وڈیرے لوگ جڑیاں نو غریباں دا خون پے پیندے آن، اے اندھیرا ہائی کہ نہیں؟ بولو نا شاباش یار۔ اللہ فرماتا ہے الذین یأکلون الربا لا یقومون الا کما یقوم الذی یتخبطہ الشیطان من المس۔ قرآن نے بتا کے رستہ رساری دا سدھا کہ لوگو اگر تساں اسے طریقے نال سود کھاون دے اوتے کمر بدی رکھی تا سوا ذلت دے نصیب توانوں کچھ نہیں ہونا، جیڑا کچھ کر چھوڑا ہی نہیں بس او جانے ہو گیا ہے۔ میں اللہ تھوڑا دوست ہاں، میں تھانوں اس چیز تو منع کر رہا ہوں، اس وجہ تو تساں اگر منع ہو گئے رک گئے تو وال سمجھ لو جو تواڈے بیڑے پارے۔ اگر میں اللہ دوست دے آکھے نہ لگے ہوئے اسے شیطان دے پیچھے اگر تساں چل دے رہ گئے تو وال سن لو جی میں او جہنم دے اندر ہونا ہے تے تساں بھی اسے طریقے نال جہنم دے اندر ہونا ہے۔ افنجعل المسلمین کالمجرمین، مسلم تے مجرم کدے برابر ہو سکدے نہیں ہے۔ مالکم کیف تحکمون، اللہ فرماندا ہے تساں کیویں فیصلے کریندے ہو؟ تواڈے اوتے کوئی وکری کتاب نازل ہوندی رہندی ہے کہ پچھلے جرم کرن تے عذاب دی بھیٹ چڑھ ونجن، تساں جیویں جرم کردے رہ جاؤ تے آکھو اساں محمد دے امتی ہیں، باشو اساں کلمہ پڑھیا ہویا ہے۔ اللہ فرماندا ہے ساڈا انصاف برقرار نہیں رہندا، جیڑا مجرم ہوندا ہے اساں اس نو ضرور سزا دیونی ہے تے جیڑا مسلم ہوندا ہے اس نو اپنی نیکی دا بدلہ اللہ ضرور عطا فرما دیونا ہے۔ ایک نماز پڑھن والا دوسرا نہ پڑھن والا کدے برابر نہیں تھی سکدے، انہیں علم رکھن والا تے بے علم بھی کدے آپس وچ برابر نہیں ہو سکدے۔ تاں اللہ کریم دا قرآن پاک کے فرماندا ہے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور۔ لوگو اللہ تواڈا دوست ہے، اللہ تواڈا ولی، اللہ تواڈا کارساز ہے۔ اللہ کریم توانوں انہاں گٹا ٹوپ انہیریاں دے وچوں کڈ کے تے روشنی والے پاسے لے آندا ہے تے جیڑا تواڈا اپنا گندا نفس امارہ او بھی تے شیاطین بھی، شیاطیناں وچوں وت انسان بھی، اے سارے ٹبر تواڈے دشمن ہیں۔ اگر ایک کو دوست ہے تو صرف اللہ دی ذات تواڈی دوست ہے۔ پھر جا کے اگلے مقام دوتے اللہ اعلان بھی کیتا ہے اپنی دوستی دا، توجہ ہے سارے دی نا، اللہ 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 نے اعلان کر دیتا کہ میرے پاک پیغمبر اساں دوستی ضرور رکھ دے ہیں۔ اور پچھلے جمعے تے بھی یہ موضوع ہے نا ساڈا، اللہ دے کے بن ونجو دوست، اللہ سارے نال کے کریندا ہے؟ دوستی کریندا ہے۔ دنیا دے دوست وفادار کوئی نہیں، ضرور ایک نہ ایک ٹائم ایسا ڈنگ مرے سن جو تساں ساری زندگی یاد کرے سو، مگر اللہ تھانوں انہاں اندھیریاں چوں کڈ کے تے کیڑے پاسے لا آندا ہے؟ اللہ جندا یار ہوئے قال اللہ انی معکم، او دا کوئی کچھ بگاڑ سکدا؟ لوگ آدھے مولوی سانو دیندے مغالطہ، او آدھن میاں اللہ ہے اپنے رتے ہویاں بزرگاں دے نال ساڈی کون سندا ہے؟ آدھن کہ نہیں آدھے؟ دیکھو اللہ دا قرآن آدھا ہے حضرت موسیٰ تے حضرت ہارون علیہ السلام دوہیں اللہ دے پیغمبر ہیں کہ نہیں؟ بولو نا شاباش یار، پیغمبر ہیں نا۔ اللہ انہاں کو جے ویلے فرعون دی عدالت وچ بھیجن لگا ہی نا، اللہ فرمایا اننی معکما واسمع وارا، او میرے دو پیغمبروں تساں بھی ونجو تے معکما میں بھی تواڈے، بولو نا شاباش۔ اللہ آکھیا اننی معکما اسمع وارا، میں تواڈے نال بھی ہاں، اسمع میں سندا بھی راساں تے میں دیتا بھی راساں اس نام مراد نو۔ اگر جے کچھ کرن لگا تو میں او دے جونڈے آئے نے متھے والے والا کولو نپ کے نہ مدھا دیواں تو میرے پیغمبروں میں تہاڈا خدا ہی نہیں۔ اننی معکما، میں تواڈے تے اتھاں اللہ عام امتیاں کو پیاد ہے کہ قال اللہ انی معکم، اگر تساں میرے وعدے دے اوتے پورے رہ گئے تو میں تواڈے نال ہاں۔ ہن تے رتے ہوئے تے نہ رتے ہوندے کوئی فرق ہے؟ اللہ کوئی ولیاں دا زیادہ رشتہ دار لگ دے، ساڈا کوئی نہیں۔ اللہ فرماندا ہے سارے بنی آدم نو پیدا کر کے اللہ 5 قسمہ چاہ کے آدھا ہے فی احسن تقویم، جتنا سونا تا انسان کو بنایا میں کہیں مخلوق نو نہیں بنایا۔ اللہ اتنا پیغمبر دی وانڈ بھی نہیں کیتی، اللہ چھوٹے تے بڑے دی بھی وانڈ نہیں کیتی۔ اللہ 5 قسمہ چاہ کے آدھا ہے کہ جتنا سونا انسان کو بنایا میں کہیں مخلوق کو بھی نہیں بنایا۔
اج دن تک تینوں اپنے متھے دا ہی پتہ نہیں لگا، اپنی جبین تقدس دے مقام دا بھی تینوں پتہ نہیں لگا، ہر جنڈی کنڈی تے ون کے اپنا متھا ڈٹھا ہی۔ اللہ پاک فرماندا ہے تیرے اس قیمتی متھے دی شان دا تینوں آپ نوں ہی پتہ کوئی نہیں۔ گال سمجھے پہ نہیں سمجھے پہ؟ اس واسطے اللہ رتے ہوئے دے نال نہیں، اللہ ساریاں دے نال ہے۔ البتہ اللہ اے آکھے جڑا ساڈے دے ہور انابت رکھدا ہے مڑ ساڈی امداد او دے شامل ہے۔ حال ہوندی ہے جڑا شیطان والا راستہ اختیار کردا ہے اللہ اونوں چھوڑ دیندے اپنے حال دے اوتے، ون جدے مرضی آندی او دے کر۔ ہن جڑا بندہ دیکھو حضرت موسیٰ علیہ السلام دی قوم دے اوتے اے ہے کہ مسجد تو علاوہ او نماز نہ پڑھ سکتے، مگر نبی دی امت کو اللہ آدھا ہے وضو دا تینوں پانی مل گیا، پانی نہیں ملا تیمم چکر، مسجد نہیں زمین دے اوتے کھڑا ہے، متھا ٹیکنا تیرا کام ہے، تیرے سجدے نو رنگ لاونا میں اللہ دا کام ہے، تینوں مسیت بھی لبھن دی ضرورت کوئی نہیں۔ جتھے تیرا آ گیا پانی مل گئی تا وضو چکر، جے اگر پانی نہیں ملا تیمم چکر، او دیاں طہارتاں میں اللہ کر دے ساں، مگر سجدہ تو ٹکیندا اون رنگ میں اللہ لیندا آساں۔ تیرے واسطے اتنی اللہ آسانیاں پیدا کی تھیں تے وات بھی دنیا دا ہر لچے تلی پھنگا، ہر تینوں لٹن والے نال تیریاں یاریاں او دے اوتے تینوں اعتماد ہے۔ اگر تیرا اعتماد تے یقین نہیں بنیا تو صرف ایک اللہ دی ذات دے اوتے نہیں بنیا، ورنہ ہو کیویں سکدے ہوئے مسلمان تے بے نمازی ہوئے؟ ایک کدے شریعت گل ڈھک دی نہیں۔ اگر مسلمان ہے تو وہ کون ہے؟ نمازی ہے۔ تیرا مڈو نماز ہی نہیں پڑھدا۔ اچھا ہوں دیکھو ظلم در ظلم دیکھو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعت خوانی کر رہے ہیں، میں صدقے یا تے اپنا چہرہ صاف، اور بے وقوف جنا تو آپ محمد دی سنت نو رگڑا کے آیا کھڑا 1,24,000 پیغمبر دے چہرے نو تو بگاڑ کے آیا کھڑا، تو کیویں آکھ میں مسلمان ہاں؟ تو تعریف کریں تاں کہ جے نہ کریں تاں کیا ہے؟ تعریف کر رہا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی، بس اتنی اسیں خوش ہیں تے وہ مولوی بھی 15-20 ہزار روپیہ 50 ہزار روپیہ فیس گھندا تے اگھاں ایو جہاں حقائق دسا عوام دے سامنے، پبلک دے سامنے، تاکہ پتہ لگے جو اللہ دا کلام سانو کھڑے دا کیتا ہے۔ ہدایت دا راستہ مل سی تا کیڑی کتاب وچوں مل سی؟ اللہ اللہ۔ مینوں تقریر تے ڈھیر ساری الحمدللہ یاد آئی بیٹھی، لیکن میں وقت دی وجہ تو کو سمٹیندا بیٹھا، میرا دل آدھا ہے کہ بھی تھی تو پہلے میں دساں بھی قرآن تو علاوہ کوئی راستہ سیدھا، حتیٰ کہ اللہ دیاں اپنیاں کتاباں نازل کیتیاں ہویا بھی ہیں، اللہ واتو یاد ہے کہ انہوں نے پڑھن دی اجازت جی ہون چل سی دا صرف ایک کون چل سی؟ اللہ دی کتاب جیڑی اساں اپنے بندے محمد الرسول اللہ دے تے نازل فرمائیے، او لوگاں کو ظلمت تے انہیریاں دے وچوں کڈ کے کیڑے پاسے لایا دیے۔ اللہ اللہ۔ ہن دیکھو ایک بندہ ماں پیو دا گستاخ ہے، ماں پیو دا دل دکھدا کہ نہیں دکھدا جیلے اولاد گستاخی کرے؟ اس واسطے شریعت پابندی لگا دیتی ہے، اگر جنت خریدنی ہے تو ماں پیو دی عزت کر، اگر جہنم وچ وجنے تو تیری اپنی مرضی ہوندی توہین کردا رہو۔ تو قرآن اللہ سارا دوست ہے، اللہ ساری عزت کرائیے کہ نہیں کرائی؟ ہونے بابا شریف بیٹھے 4 بندے اساں کٹھے تھے بیٹھے ہیں، اگر خدا نہ کرے اے دا بیٹا آ کے سارے سامنے دی کوئی توہین چ کرے، برداشت ہو سی دے کولو؟ کلیاں کر لوے موڑی پچا وئی سی، اگر 4 بندے دے سامنے ہو پچا سکدا ہے؟ اس واسطے ذہن دے اندر گل سوچی کرو، توجہ ہے تھوڑی؟ اچھا جناب اللہ کریم فرماندا ہے کہ اے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، اللہ کریم بندیاں نو ظلمت دے وچوں کڈ کے، انہیریاں دے وچوں اللہ کریم کڈ کے تے کیڑے پاسے لے ویندا ہے؟ صراط مستقیم والے پاسے گن ویندا ہے۔ تے جڑا شیطان دا کام ہوندا ہے او بندیاں نو مسجد وچ نہیں آون دیندا، او بندیاں نو قرآن دی تلاوت نہیں کرن دیندا، اس دے مقابلے دے اندر آدا یار ڈش جو لگا پیا ہے، ٹی ویاں بھی جناب لگیاں پئیاں، فلماں تے گانا بجانا چلدا پیا ہے، اگے جداں دل و دماغ دے اندر جداں بھی کوئی پریشانی آوے تا محمد الرسول اللہ فرما دین 2 رکعت نماز نفل چا نیتیاں کر، نماز چا نیتی کر، اس اپنے دکھ دے اوتے تھوڑا جہا صبر چا کیتا کر، اللہ فرماندا ہے میں تینوں دا بدلہ عطا فرما دے ساں۔ ہن جے اگر مسلمان دے اوتے کوئی تکلیف آوے، کوئی پریشانی آونے تا مسلمان آدا ہے یار فلانا گانا تھوڑا جہاں چلا دے، دل ڈاڈا مجبور ہے، موسیقی جڑی او میاں دل دی غذا ہے، او میاں دماغ دی غذا ہے۔ اللہ دی پاک پیغمبر محمد الرسول اللہ فرما دین جداں ساڈے پیغمبر دے تے پریشانیاں میں قرۃ عینی فی الصلاۃ، میری اکھاں دی ٹھنڈک کیڑی چیز ہے؟
بولو نا آنکھاں دی ٹھنڈک نماز ہے او بندہ جڑا تیرے کولو نماز کوئی نہیں سمجھ لے تیرے کولو ایمان کوئی نہیں تے تو کدیں راہ ہدایت دے تے بھی آ سکدا کوئی نہیں اس واسطے قرآن پاک نے کہ فرمایا اقیم الصلاۃ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ کیونکہ بندہ جڑے ویلے نماز پڑھدا ہے اللہ نال ساریاں گالی کریندا ہے اللہ نال دوستی کریندا ہے اللہ نال محبت پیدا ہوندی ہے دل دے اندر جدوں نماز کوئی نہیں تا دل وچوں کدے او اندھیرے بھی نکل سکدے کیونکہ نماز ایک یو جئی چیز ہے کہ دل دے وچوں کفر تے شرک کڈھن والی ہے تا کیڑی چیز ہے بولو نا سارے شاباش جیڑے ویلے بندہ آدھا کھلوتا ہویا ایاک نعبد و ایاک نستعین جدہ اوندا ایمان پک ونیا جی میں اللہ کریم نے فرمایا فَمَن يَكْفُرْ بِالطَّاغُوتِ وَيُؤْمِن بِاللَّهِ اوندا ایمان کیڑی ذات نال پاک ونے اللہ نال تے ول جداں اللہ پاک نو آکھس اللہ جداں ضرورتاں پیاں تا تیرے کولو منگسوں تے جداں وی دیسوں تا کئی کو دیسوں تے ول جداں ہن اے وعدہ کر کے وعدے دے خلاف کدے مسلمان کر سکدا کوئی نہیں وات وان کے کہیں جنڈی کنڈی تے دربار دے تے جھوک سکدا وات انہوں پتہ کہ میری بدی چھٹی دا مالک ہے تا صرف کون ہے اللہ اللہ اگوں اللہ کریم فرماندا اے میرا پاک پیغمبر جیڑا اللہ دوست ہے او تھانوں ہمیشہ راہ لیندا ہے اچھائی والے پاسے تے شیطان تھانوں گھن ویندا کیڑے پاسے برائی والے پاسے جدن بھی اللہ دا کلام پڑھ کے سنایا ونجے تا مسلمان دے دل دے اندر وٹ پوندے دماغ دے اندر وٹ پوندا ہے قرآن کو پچا نہیں سکدا حالانکہ ایو قرآن جداں قسماں دا ٹائم آ ونجے اپنیاں بدماشیاں لکاون دا ٹائم آ ونجے اپنیاں چوریاں تے ڈکیٹیاں لکاون دا ٹائم آ جاوے اپنا کوئی رشتہ بچاون دا ٹائم آ جاوے تا اون ویلے قرآن چاہ کے سر دے اوتے اساں رکھی کھلے ہو دے آئے جے تویز لکھاون دا ٹائم آ ونجے تا اس سے قرآن دے پہ لکھیں دے ہوندن اتبار دا معاملہ آ ونجے زمینہ گھنن تے دیون دا معاملہ آ ونجے تو اس لئے اس سے قرآن نو چاہ کے اگو کیتا جاندہ ہے مگر یہ قرآن جدہ پڑھ کے سنایا ونجے تا لوگ منن واسطے تیار حالانکہ نہ اے مولوی دی لکھا تے نہ کسے پیر دی لکھا تے اس واسطے میرے بھائیو تانوں بار بار سمجھا رہے ہیں جدن بھی سانو سدھا راہ ملنا ہے تا اللہ دے قرآن کتاب وچوں ملنا ہے اور کہیں کتاب وچوں مل سکدا جدن انسان ظلمت وچوں نکلنا ہے انہیریاں وچوں نکلنا ہے تو او دا راستہ کیڑی کتاب ہے قرآن پاک ہے اس واسطے صبح اٹھیا کر آپ بھی قرآن دیاں تلاوتاں کیتیاں کر گھر وچ بھی قرآن دیاں تلاوتاں کیتیاں کر اپنے بچیاں تے زور دیتا کر قرآن دیاں تلاوتاں کیتیاں کرن ورنہ دنیا ہر کوئی تھیں سٹ کے لگا گیا ہے تیری دنیا ساری باروں لوگ استعمال پہ کریں دن تے تینوں جیڑیاں لویرہ ملین انہاں دی قیمت صرف 1000 روپے ہے ایویں ہے کہ نہیں وہ سن دے پہ ہو اس دی قیمت کتنی ہے 1200 اتنے بڑے بڑے محل تیار کیتے اتنیاں بڑیاں کوٹھیاں تیار کیتیاں اللہ فرماندا ہے کوئی گل نہیں ایک گل دا خیال کریں کہ کدیں میں اللہ دی رضا دے خلاف تا نہیں او کدیں ظلمت تے انہیرے دے اندر تا تو ڈھائے کے اے سارا مال تا نہیں کٹھا پیا کریندا اللہ فرماندا ہے کماونا کوئی حرام کوئی نہیں خرچ کرنا تے پاونا کوئی حرام کوئی نہیں مگر کماؤ جی میں کماون دا طریقہ میرے محمد سمجھایا ہے جی میں تینوں سود دی کمائی کو منع کیتا ہے تم منع تھی ون جی میں تینوں رشوت دی بازار کو لو آکھیا کہ گرم نہ کر رشوت نہ کھا دی کر تا نہ کھا دیا کر ایویں مسیح دا اگر پیسہ آونے او متولیات تینوں اللہ حکم دیندہ ہے منو ان گن کے لایا کر ایویں او امانتیات تینوں اللہ پاک حکم دیندہ ہے کہ امانت دے اندر خیانت نہ کیتی کر ایک گھٹا ٹوپ سارے اندھیرے انہاں تمام اندھیریاں کو لو اگر بچاونا تا اللہ دے قرآن بچاونا تمام انہیریاں کو تینوں بچے سی تا کیڑی شے بچے سی اس واسطے اللہ کریم فرماندا ہے کہ میرے پاک پیغمبر محمد الرسول اللہ ایک وقت آ ونجنا ہے او بندہ تیرے اتے
کہ تو اپنے حق دے اندر بھی استغفار نہیں کر سکدا، اپنے معاملے دے اندر بھی زبان نہیں چلا سکدا، اس واسطے کہیں دے خلاف ناجائز گواہیاں نہ دتیاں کر، کہیں دے خلاف ناجائز گلاں من کے نہ کیتیاں کر، اوے زبان غیبت تے بھی نہ چلائی کر، اوہ زبان شکوا کرن تے بھی نہ چلائی کر، گندیاں بکواساں کڈن دے تے بھی اپنی زبان نہ چلائی کر، ورنہ ایک وقت آونا ہی جڈا تینوں ضرورت ہونا ہے یا زبان تیرے اپنے متعلق بھی کلمے نہیں بول سکنے، اس لئے ساری تیری قوم تے برادری کٹھی تھئی کلیو سی، تینوں نوا دھوا کے ساریاں صفاں سدھیاں کر کے اون ویلے او اللہ دے دربار وچ آدے کھلوتے ہومڑن، اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا وصغیرنا وکبیرنا، اللہ فرماندا ہے اون ویلے تو اپنے حق دے اندر بھی منگن دی طاقت نہیں رکھ سکدا، اس واسطے وقت نال سنبھل وائن، وقت نال سارے اپنے کام کر لے، انہاں تمام انہیرے جو تینوں کڑ سی تا کیڑی کتاب کڑ سی؟ اللہ دا قرآن آ کے کڑ سی۔ ہون دیکھو ایک اور آخر تے گل سنا چھوڑیے میرے خیال ہے، کیونکہ وقت ہی تو بہت سارا تھوڑا تھیا کھڑا ہے۔ اللہ پاک نے مسلمان قوم نے فرمایا کہ جیری مار جمعہ ہوئے نا اذان آ ونجے تھوڑے ہوتے کام کرنے سارے کیا ہوئے اندن، روزی کرنا کیا ہے، یہ سارے مندے ہو اس گال نو، وہ لگے کیوں راندے ہو، او جی مجبوری ہے، او جی فلاں ہو جا پہ فلاں، اللہ دی قسم اللہ تھوڑی کوئی مجبوری بھی نہیں کرنی، تو ساں کو اتوں لتھے ہویا، او لوگ ہن پہ جڑے آپ بھی جہاد تے ٹورے ویندن، اپنے بچیاں نو گدی ویندن تے گھرو جیب وچوں خرچہ بھی ہیں، او چاہ کے ویندے پہن تے تو وقت دوتے آکھیں کہ میری فلاں مجبوری ہے، میری اللہ یہ مجبوریاں کدی گننیاں، تاں فرمایا آفا نجعل المسلمین کل مجرمین، ایک فرما بردار ہے ایک نا فرمان ہے، ایک دے آپس جو برابر ہو سکدے نہیں ہیں، اس واسطے میرا بھائی جتھاں کی نہیں کوئی شے پئی اتھائیں پئی راون دیتی کر، اللہ دی قسم ہے اپنے دل دے اندر کدی پکا ایمان چا پیدا کر کے اللہ ہر چیز لٹ جاوے مگر تیرا میں نماز چھوڑن واسطے تیار نہیں، وقت دیکھے تیرے مال وچ اسباب وچ اللہ برکتاں کیویں پیندا ہے، تیری طبیعت دے اندر اللہ سکون کیویں پیدا کر دیندا ہے، اصل بے سکونی آئی تاں ہے جنہ تو شریعت نو کنڈ کر کے ودا ہونا ہے، اپنے کام نو ترجیح دینا ہے، تے خدا دا جمعہ پڑھن واسطے تو تیار، ہفتہ بھر تو کماندا رہے ہیں، ہفتہ بھر کماندا رہے ہیں، جے اگر 8ویں دن خدا دے دربار وچ حاضری دیونے ہی تے تینوں وٹ پے گیا، اس واسطے اللہ فرماندا ہے حساب ہو سی اس بات دا، گال سمجھ آئی کہ نہ آئی، جمعہ پڑھنا لئی بشکیج ویسے تے نہ پڑھنا لئی، افنجعل المسلمین کالمجرمین، اے گال برابر، اللہ فرماندا ہے مالکم کیف تحکمون، او یار کیویں فیصلے کریں دے ہو تساں اپنی مرضی نال، جدا میں اللہ آدھاں فرما بردار الگ ہے نا فرمان الگ ہے، اے کدے آپس وچ برابر ہو سکدے نہیں ہیں، بات سمجھ آئی کہ نہ آئی؟ تاں اللہ کریم نے فرمایا کہ لا اکراہ فی الدین قد تبین الرشد من الغی، اے میرا پاک پیغمبر اساں رشد و ہدایت نو بھی عوام واسطے واضح کر دیتا ہے، اساں ہیریاں نو بھی میرا پیغمبر واضح کر دیتا ہے، جڑے گناہن میں اللہ انہاں کو بھی کے کر دیتا ہے، واضح فرما دیتا ہے میرا پاک پیغمبر۔ ہن اگر تساں آدھے ہو تو ایک مثال اگلی اسے دے دے چھوڑو نہ تو بس کرو جی، اللہ جڑی گل اے سمجھائندا پیا ہی نہ بھی اساں رشد و ہدایت نو کے کر دیتا ہے، واضح کر دیتا ہے، تے گمراہی نو بھی اللہ واضح، او دی ایک مثال اللہ پاک نے دیتی ہے، یہ صرف ترجمے دوتے انشاءاللہ اکتفا کرساں۔ اللہ کریم فرماندا ہے الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ، حضرت ابراہیم علیہ السلام دا جھگڑا ہو گیا اپنے بادشاہ نال، توجہ ہے نا سارے دی، ایک باری پڑھو صلی اللہ علیہ وسلم۔ اللہ کریم فرماندا ہے اے میرا پاک پیغمبر انہاں جٹاں کو عقلی دلیل نال بھی سمجھا تے نقلی دلیل نال بھی سمجھا، متاں کوئی جٹاں نو آ کے مروڑیاں دے وے جو قرآن تواڈے سمجھن دا کوئی نہیں، اے تے میاں مولویاں دے مسئلے تے میاں علماء دے مسئلے، اللہ پاک نے فرما دیتا کہ میرا پیغمبر الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتا اللہ الملک، جیڑا نمرود بادشاہی آتاہ اللہ الملک، میں اللہ اس نو وڈی بادشاہی دیتی ہے،
گال سنتے پے ہو نا جڑے لوگ آدن کہ یار ساڈے کولو میاں مال دا ونجنا کثرت اسباب دا مل ونجنا روزی دا مل ونجنا ساڈے اتے اللہ راضی پازی ہے اس واسطے سانو سارا کچھ میاں ملدا پیا ہے مولویو تواڈے رولیاں دی سانو ضرورت کوئی نہیں سانو تواڈیاں تقریراں دی ضرورت کوئی نہیں او اللہ دا قرآن کیا دا ہے الم تر الی الذی حاج ابراہیم فی ربی ان آتاہ اللہ الملک میں اس نمرود بادشاہ نو وڈی بادشاہی دیتی وڈا میں ملک دیتا اوندا حضرت ابراہیم نے اس نو جدنا کیا ہے تو خدا کوئی نہیں بلکہ خدا کون ہے اللہ دا نام تک گھنو اللہ دا کون ہے نمرود آکھن لگا کوئی نہ خدا تا میں ایو جھگڑا رب دے معاملے دے اندر چلدا پیائی تاں جو حضرت ابراہیم نے ایک دلیل پیش کر دیتی حضرت ابراہیم نے کیا کر دیتا بولو نا یار ایک دلیل اللہ دے پاک پیغمبر نے ادھے سمجھاون واسطے پیش کر دیتی اللہ دے پیغمبر فرمایا میرا رب ہوئے جیڑا کیا کرندہ ہے فرمایا کہ یحیی و یمیت میرے رب دا کمال تے صفت جو زندہ بھی کرندہ ہے تے نال مردہ بھی کرندہ ہے زندے وچوں مردہ مردے وچوں زندہ کرنا کمال کیڑی ذات دا ہے آج سرے نو پیدا کرن والا کمال کس دے اندر اس واسطے حضرت ابراہیم نے وڈی صفت اللہ پاک دی بیان کی تھی کہ کوئی بندہ ایسا نہیں جڑا انسان چا بناوے کوئی ومپیر ایسا نہیں کوئی نبی دنیا تے ایسا نہیں گزریا جڑا مر گیا ہوئے تے دوبارہ اسی چروپ ہو کے اس نے کہ تو یار زندہ ٹردہ پھردہ رہ جاؤ اللہ فرماندہ اے قانون کوئی نہیں تاں حضرت ابراہیم نے فرمایا میرا رب ہوئے جڑا زندہ بھی کرندہ ہے تے نال موت بھی دیندہ ہے اون دے بغیر موت حیاتی دا مالک کوئی نہیں اون دے بغیر زندگی دیون والا ہور کوئی نہیں جڑے ویلے اے گل کیتی تے نمرود آکھن لگا اے تا کم میں بھی کر سکدا نمرود آکھن لگا اے تا کم میں بھی کر سکدا دو قیدی منگا کے دس دوہاں کو سزائے موت آئی ایک انہوں جناب ذبح کرا دیتس دوجے کو زندہ چھوڑ دیتس آکھے ابراہیم دیکھنے تا میرے اندر بھی کیا ہے کمال ہے اس لئے حضرت ابراہیم وے کیا کہ ان دا عقل کم نہیں کریں دا انہوں عقلی دلیل دیواں جڑا دا عقل تسلیم کرے جو اللہ کریم نے ہر چیز نو واضح فرما دیتا ہے اس وقت اللہ دی پاک پیغمبر آکھن لگے جناب تو جو ہے نا سارے دی اللہ دا پیغمبر انہوں نے کیا پیا فرمائندہ ہے فَإِنَّ اللَّهَ يَعْتِ بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَاتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ میڈا رب ہوئے جڑا سورج نو مشرق والے پاسوں لے آ کے مغرب والے پاسے کے کر دیندہ ہے غروب کر دیندہ ہے اگر تیرے اندر طاقت موجود ہے تو سویرے ان کریں جو مغرب والے پاسوں لے آ کے تے مشرق والے پاسے کر دیں اللہ فرماتا ہے فَبُهِتَ الَّذِي كَفَرَ مشرک حیران رہ گیا پریشان ہو گیا سرگردان ہو گیا اس واسطے اللہ کریم فرماتا ہے اساں اپنی توحید نو بھی واضح کر دیتا ہے شرک نو بھی اللہ کریم نے واضح کر دیتا ہے گناہاں دا بھی ہر کسی نو میرے بھائیوں پتہ ہوندا ہے اس واسطے اللہ کریم نے فرمایا جی اگر ہدایت والے راستے دوتے بندہ آمنا چاہنا ہے ہدایت مل جاوے اللہ دے قہر تے غضب کولو جی اگر بندہ بچ جاوے بہشت بریم دے اندر داخلہ نصیب ہو جاوے وقت اللہ کریم کے فرماتا ہے والذی ينزل على عبده آیات بینات اللہ کریم فرماندا ہے جڑیاں سا آیاتاں اپنے بندے محمد الرسول اللہ دے اوتے نازل کیتیاں لیخرجکم من الظلمات الی النور او لوگاں نو ظلمت دے وچوں کڈ کے صراط مستقیم تے کھڑا کر دیندن جیڑا بندہ صراط مستقیم دے اوتے کھڑا ہو گیا اللہ فرماندا ہے سیدھا بہشت برین دے اندر وڑ گیا جڑا صراط مستقیم تو تھڑ گیا سوا جہنم دے اس بندے دا علاج کوئی نہیں ہونا اللہ عمل دی توفیق دے وے انشاءاللہ بات ہوں شروع کرے